فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ راتاں نو جاگ کے جناب اعلی بکھیاں دا خیال رکھن والا اس جناب اعلی ارادے اور نیت دے نال راتاں نو میرے سرکار دے علماء گلیاں دے اندر تھلاں دے اندر صحراواں دے اندر میداناں دے اندر گشت فرماون والا فاروق اعظم متا کوئی اللہ دا بندہ بکھا نہ ستا پیا ہوے میرے سرکار دا کوئی امتی بکھا نہ ہوے کوئی بیوہ خاتون جناب اعلی اپنے بچیاں نو جھوٹے دلاسے نہ پئی دیندی ہوے لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء پاک فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک صحرا دے اندر پہنچے جناب اعلی تھل دے اندر پہنچے دیکھے خیمہ لگا ہے خیمے دے کولو جناب اعلی ایک جٹ بیٹھا ہے جنہوں عربی زبان دے اندر بدو کہنے بدو بیٹھا ہے ایسی حالت بنا کے کہ اپنا جناب اعلی سر اپنے گھٹنے دے اندر دیتا ہے مایوس کن حالت دے اندر لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء میرے پاک فاروق اعظم جناب اعلی جلوہ گر روئے نے اس جملے دا مل پانا میرے مسلمان بھائیو او 2 لاکھ مربع میل دا حاکم جڑا چھوٹا جے ایم پی اے نہیں جڑا نکا جے ایم اے نہیں جڑے کسے چھوٹی جی سلطنت دا جناب اعلی سردار یا جناب فرمان روا نہیں جڑا 2 لاکھ مربع میل دا حاکم فاروق اعظم آپ جناب اعلی اس جڑ دے کولو بیٹھ کے اس جڑ دے کولو جا کے اسے جناب اعلی کچی ریتلی زمین تے جلوہ گر رو گئے نے اسے کولو جا کے جناب اعلی بیٹھ گئے نے لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے نوکرو پوچھیا اللہ دے بندیا ادھی رات دا ویلا ہو گیا تینوں نیند نہ آئی ادھی رات ہو گئی حالی تینوں قرار نہیں آیا کی ماجرا ہے پچھو خیمے چو کسے دے کراہن دیاں آوازاں آندیاں پیاں نے کسے دے رون دیاں آوازاں آندیاں پیاں نے آپ نے پوچھیا کون ہے خیمے دے اندر کیوں روندا پیا ہے کہندا ہے جناب اعلی میری بیوی ہے اوندا بچہ ہون والا ہے میرے کولوں اتنے وسائل نہیں کہ اودے واسطے کوئی دائی لے کے آواں اتنے وسائل نہیں کہ اس نو صحت دے کسے مرکز دے اندر لے کے جاواں اپنے ہون والے بچے تے اپنی بیوی دی موت دا انتظار پیا کردا واں تاکہ مرن تے انہاں نو دفنا دے لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء گلاں کری جاندا ہے ہن او نہیں جاندا میرے سامنے کوئی عام ہستی نہیں بلکہ خود فاروق اعظم جلوہ گر نے خود فاروق اعظم بیٹھے نے اتنا نہیں پتا بیچارے نو شروع ہو گیا جناب اعلی فاروق حکمران ساڈا عمر حکمران ساڈا جڑا خود تے محلہ دے اندر بیٹھا ہونا ہے جڑا خود تے جناب اعلی سخت پیرے دے اندر بیٹھا ہونا ہے جبکہ میرے ورگے غریب اتھے بیٹھ کے اپنی بیوی تے اپنے بچے دی موت دا انتظار پہ کر دے نے فاروق محلہ دے اندر جتھے ساڈے ورگیاں دی آواز بھی نہیں پہنچ سکدی جتھوں دی پیراداری توڑ کے اساں اندر بھی نہیں جا سکدے سنی جاندے نے فاروق اعظم حیران ہو کے تکی جاندے نے وہ شکوے کیتی جاندا ہے جناب اعلی اچانک پاک فاروق اعظم اٹھے ایویں دوڑ پئے پیچھے جناب اعلی پکار کے کہندا ہے او اللہ دے بندیا میں تیرے کولوں مدد تے نہیں منگی میں تے تینوں اپنا درد سنایا ہے میں تے تینوں اپنا دکھڑا دتا ہے تیرے کولوں میرا درد بھی نہیں سنیا گیا لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء پاک فاروق اعظم اپنے گھر پہنچے اناج دا بورا جناب اعلی اپنے کندھے تے اٹھایا اپنی پیٹھ تے اٹھایا اپنی زوجہ نو جگایا فرمایا ضروری سامان لو میرے نال چلو ایک لمحے واسطے ذرا اندازہ کرنا میں تقابل نہیں کہندا میں جناب اعلی کدی تھانوں اے نہیں آکھاں گا جناب مواد نہ کرو اتنے مواد نہ بندا ہی نہیں میں اتنا عرض کرنا ذرا اندازہ کرو 2 لاکھ مربع میل دا حاکم ہوے تے اودی زوجہ یعنی اتنی بڑی سلطنت دی خاتون ہے اول ایک غریب جے بندے دی بیوی دی دائی بن کے جاندی پئی ہے کدی چشمے فلک کے منظر دوبارہ ویکھے تے ایسی منی ہے آج دے دور دے اندر مسلمانوں تکو تے صحیح ہے اتھے کوئی ایم پی ہوئے جناب اتھے کوئی ایم این اے ہوئے او دے گھر دے بھی جناب اعلی نخرے نہ بھار کسے کولو چایا نہیں جاندا لیکن میں قربان جاواں فاروق اعظم کولو اپنی زوجہ نو لے کے جاندے پئے نے اناج دا بورا اپنے کندھے تے اٹھا کے جاندے پئے نے جناب اعلی بدو دے خیمے کولو پہنچے اناج دا بورا خیمے دے باہر رکھیا اپنی زوجہ نو اندر بھیجیا میرے سرکار دا غلام پھر را کے اس بدو کولو بیٹھ گیا وہ پھر شروع ہو گیا وہ کتنا چنگا ہے تو کتنا درد دل رکھن والا ہے تو کاش کہ تو خلیفۃ المسلمین ہوندا کاش کہ تو اس سلطنت دا فرما روا ہوندا جڑا راتاں نو جا کے غریباں دے درد وڈاندا پیا ہے تا فاروق اعظم تے ستا پیا ہونا ہے آرام دے نال اعلی کھانے کھا کے اپنی سخت پہرے داری دے اندر اوتے آرام پیا کردا ہونا ہے تے تیرے تے میرے ورگے اتھے بیٹھ کے ایک دوجے دی مدد کرتے نظر آندے پئے نے ایک دوجے دے درد وڈا
جاندے نظر آندے پے نے فاروق سنی جاندے نے تے مسکرائی جاندے نے وہ سب کو ختم پہ کردا ہے آپ جناب اعلی مسکرائی جاندے نے تبسم پہ فرماندے نے اچانک خیمے چوں آواز آئی امیر المؤمنین اپنے یار نو مبارک دے وہ میرے مالک نے بیٹا عطا فرمایا ہے جدوں انہیں لفظ امیر المؤمنین سنیا او دے پیروں تھلوں زمین نکل گئی او میں جنوں گالاں کردا رہیا ہاں میں جنوں برا کہندا رہیا ہاں میرے سامنے بیٹھا کوئی عام بندہ نہیں بلکہ میرے سامنے خود فاروق اعظم جلوہ گر نے خود اللہ دے پیغمبر دا یار بیٹھا ہے آپ دے قدماں دے اندر گریا تے کہندا ہے سونیا مینوں معاف کری میرے کولوں خطا ہو گئی جناب میں سمجھیا سی تساں محلاں دے اندر رہندے ہونے ہو میں سمجھیا سی تساں سخت پیریاں دے اندر رہندے ہونے ہو مینوں لگا سی تساں راتاں نو آرام کردے ہونے ہو مینوں نہیں سی پتہ تساں اپنی رات کالی کر کے میرے ورگے دے درد وڈاندے پئے ہو میرے ورگیاں دی جناب اعلی داد رسی پہ فرماندے ہو فاروق نے اٹھا کے سینے نال لایا فرمایا معافیاں تو نہیں منگنیاں معافیاں تے میں منگنیاں سبحان اللہ فرمایا معافیاں تو نہیں منگنیاں معافیاں میں منگنیاں نے تیرے کولو بس قیامت والے دن میرے رب دے اگے جا کے میرا شکوہ نہ کری اے نہ آکھی ربا میری بیوی درد نال روندی رہی ہے اپنے ہون والے بچے تے بیوی دی موت دا انتظار کردا رہیا تے عمر نے آن دے اندر تاخیر کر دیتی ہے میں کی جواب دیواں گا اپنے رب نو میں کی منہ تکاواں گا اپنے سونے محبوب نو لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء غور فرمانا اے فاروق اعظم نہیں بول دے پے مصطفیٰ کریم دی تربیت بول دی پئی ہے اے میرے آقا دا انداز تربیت کلام پہ کردا ہے جنہاں نے اے نہیں دسیا کہ تختاوے تے انداز حیات بدل جائے تختاوے جناب اعلی تے انداز تکلم بدل جائے تختاوے تے اعمال بدل جان تختاوے تے مزاج بدل جائے میرے سرکار نے تربیت فرمائی تختاوے جناب اعلی سر تے تاج آ جاوے تے پھر بھی خاک نشین ہی رہنا ہے سلطنت دی جناب اعلی باغڑو ہتھاں دے اندر آ جائے پھر بھی خاک نشین ہی رہنا ہے لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء میرے پاک فاروق جان دے سن حیات دے چند ایام نے گنے چنے جڑے گزر جانے نے جدوں سونے دے سامنے پیش ہونا ہے آقا نے تے ساڈے اقوال و اعمال دا ہی مشاہدہ فرمانا ہے سید وارث شاہ سرکار آپ نے فرمایا سی کہ کاف ککھاں دیاں کلیاں رین کھڑیاں تے چونے دار حویلیاں ڈھیندیاں نے ویلے اوکھڑے سوکھڑے لنگھ جاندے پر گلاں یاد سجن دیاں رہندی